اللہ تبارک و تعالی جل شانہ اپنے اس قانون دے تحت کہ او اپنے محبین نو دکھ اور تکلیفیں چ رکھدا ہے۔ سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی شہادت مبارک دے تذکرے او خبراں اپنے پاک حبیب سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو پہلے ہی پہنچا دیتیاں آئیاں۔ حدیث پاک دے اندر آندہ ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ راوی نے ایک حدیث پاک دے اندر آندہ ہے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی چچی حضرت ام الفضل حضرت عباس بن عبد المطلب سرکار دی زوجہ انہاں ایک دن خواب ویکھیا کہ انہاں دی گود دے اندر چاند دا ٹکڑا آکے گریا ہے۔ پریشان ہو کے تعبیر پوچھن آستے حضور علیہ السلام دے کول حاضر ہوئیاں۔ نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اس خواب دی تعبیر کہ میری دھی فاطمہ دے گھر ایک بچہ پیدا ہوئے گا جنہوں شہید کیتا جائے گا، یعنی ایک خبران پہلے دن تو آمینہ دلال دے کول ہے سن۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ سرکار علی حدیث پاک دے اندر ہے ان انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ان ملک المطری استأذن ربہو ان یأتی النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فآذن لہو۔ انس بن مالک صحابی رسول فرماندے نے بارش والا فرشتہ حضور علیہ السلام دی بارگاہ اقدس دے اندر حاضر ہویا، جڑا فرشتہ آسمانہ تو بارش وساندہ ہے جن دی ڈیوٹی یہ لگی ہے، وہ حضور علیہ السلام دے کول حاضر ہویا، انہیں آکے اجازت منگی۔ نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اجازت دیتی، وہ فرشتہ حضور علیہ السلام دے کول بے کے کلام کرن لگ پیا۔ حضور علیہ السلام ان دے نال کلام فرمان لگ پیا۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا آپ حضور علیہ السلام دے کول موجود آئیاں اس وقت۔ نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے حضرت ام سلمہ نو فرمایا املکی علینا الباب لا يدخل علینا احد، کہ اس دروازے دی تسی حفاظت کرو، دروازے تے پہرا دیو، کسے بندے نو اندر نہیں آن دینا، کیونکہ حضور علیہ السلام بارش والے فرشتے نال کلام فرما رہے سن۔ اما پاک فرماندیاں نے وجاء الحسین لیدخلا، امام حسین پاک تشریف لے کے آئے، بچے سن، فمانعت ہو، آپ فرماندیاں نے
میں انہوں منع کیتا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ کوئی نہ رکے، آپ سرکار کمرے دے اندر داخل ہو گئے۔ فواسبا فداخلا، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار بچے نے چھوٹے جائے، آپ کمرے دے اندر داخل ہو گئے۔ حضور علیہ السلام بارش والے فرشتے نال کلام فرما رہے نے۔ اما پاک نے امام علی مقام نو منع فرمایا، لیکن آپ روندے روندے آئے نے تے آپ اندر چلے گئے نے۔ حضرت ام سلمہ فرماندیاں میں نوڑے ڈارا کہ حضور علیہ السلام نے میں حکم فرمایا ہے اندر کسے نو نہیں آن دینا، کیونکہ حضور علیہ السلام بارش والے فرشتے نال کلام فرما رہے سن۔ فجعل یقعد علی ظہر النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم وعلی منکبہ وعلی عاتقہ۔ حضرت ام سلمہ فرماندیاں امام حسین پاک دوڑ دے اندر داخل ہوئے، جا کے حضور علیہ السلام دے پشت مبارک تے سوار ہو گئے، کدی حضور دے کندیاں تے سوار ہو جاندے نے، کدی حضور دی گود وچ بیٹھ جاندے نے۔ قال فقال الملک للنبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اتحبہ، بارش والے فرشتے نے حضور دی بارگاہ عرض کیتی، یا رسول اللہ کیا تسی اس بچے نال پیار فرماندے ہو؟ نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا ہاں میں اندے نال بڑی پیار کرنا، اے میرا نواس ہے، میرا اپنا پتر ہے، میری بیٹی دا بچہ ہے، میں اندے نال بڑا پیار کرنا۔ اس بارش والے فرشتے نے پھر حضور دی بارگاہ عرض کیتی، یا رسول اللہ اما ان امتک ستقتلہ، یا رسول اللہ دوڑے اس نواسے نو دوڑی امت شہید کر دے گی۔ آمینہ دلال نے فرمایا اہم مؤمنون بھی، کیا وہ لوگ میرے تے ایمان رکھ دے ہونگے، میں من دے ہونگے، باوجود اس دے میرے وہ نواسے نو شہید کرنگے؟ فرشتے نے عرض کیتی جی یا رسول اللہ دوان مندے بھی ہونگے، کلمہ بھی دوڑا پڑھ دے ہونگے۔ وَإِن شِئْتَ أَرَيْتُكَ الْمَكَانَ الَّذِي يُقْتَلُ بِهِ، یا رسول اللہ تسی پسند فرماؤ تے میں اس مقام دی دوان مٹی ہونے وکھا سکنا۔ فَضَرَبَ بِيَدِهِ فَجَاءَ بِطِينَةٍ حَمْرَاءَ، حضرت ام سلمہ فرماندیاں اس بارش والے فرشتے نے فوراً اپنا ہاتھ بدھایا، اس مقام دی مٹی لیا کے جڑی سرخ رنگ دی آئی حضور علیہ السلام دی بارگاہ اقدس دے اندر پیش کیتی، تے حضور علیہ السلام دی مبارک آنکھیں چوں آنسو آنے شروع ہو گئے۔ شفقت پدری دے تحت جی میں باپ نہیں بچے آستے روندہ، کوئی دکھ مصیبت یا پریشانی آن دی وجہ تو، لیکن یاد رکھنا ہے شہادت کوئی دکھ مصیبت یا پریشانی نہیں۔ جڑے اس حدیث پاک تو اے دلیل اخذ کر دینا کہ پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم خود روئے، حضور اس واسطے نہیں روئے کہ میرے پتر کوئی معاذ اللہ شہید ہو جانا ہے، حضور شفقت پدری دی وجہ تو روئے نے، جڑی باپ دی اپنے بچے نال محبت ہوندی ہے۔ حضرت ام سلمہ فرماندیاں نے حضور علیہ السلام نے او مٹی مینو عطا فرمائی، فسرتها فی خمارها، حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے اس مٹی نو ایک کپڑے دے اندر بان کے رکھ لیا، تے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نو فرمایا کہ جدو اے مٹی سرخ ہو جاوے نا اودو سمجھا جے میرے پتر حسین دی شہادت ہو گئی ہے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ سرکار نو بھی خبرہ ہے سنے اس گل دیاں پہلے، صحابہ کرام نو بھی پتا کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار شہید ہو جانا ہے۔ اللہ تعالیٰ بذریعہ وحی کدی جبرائیل دی ہتھی پیغام بھیج دے، کدی بارش والے فرشتیاں دی ہتھی پیغام بھیج دے۔ پھر ایک روایت دے اندر آندا ہے تاریخ دمشق الکبیر محدث ابن عساکر دی جلد نمبر 14 امام حسین دی شان والی جڑی جلد ہے اس دے اندر ایک روایت بڑی عجیب، نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے حضرت جبرائیل امین نو فرمایا
اگر تسی حکم فرماؤ ان رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم حین اخبرہ جبریل ان امتہ ستقتل حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ فقال یا جبریل افلا اراجع فیہ قال لا۔ جدو حضرت جبرائیل امین نے امام حسین پاک دی شہادت دیا کہ خبر دیتی ہے نا کہ یا رسول اللہ دوڑی امت دوڑے اس نواسے نو شہید کرے گی۔ بعض لوگ اعتراض کر دیں نبی پاک سرکار جے حاجت روا ہوندے یا مولا علی سرکار مشکل کشا ہوندے تے وہ مڑا اپنے بچا ہی لیندے۔ اے انہاں واسطے اولاً تے شہادت کوئی مصیبت تے ہے نا بہت دعاواں کر دے، لیکن نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اے اللہ تعالیٰ دے پیاریاں دی شان ہے، اللہ دے محبوب بندیاں دی شان ہے، او جیڑی گل ایک باری منہ چو کڈن اللہ تعالیٰ قبول ضرور کردہ ہے۔ جدو دعا فرمان دے تے اللہ تعالیٰ ضرور قبول کرنی آئی، لیکن جے رب سونا قبول نہ کرنا چاہے تے اللہ اپنے پیاریاں پہنوں اے بھی دس چھڑ دے با میرے کڑو نہ منگیا ہے۔ حضرت جبرائیل آئے نے، نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے حضرت جبرائیل امین نے فرمایا یا جبریل افلا اراجع فیہ، جبریل جے تو آکھیں تو میں اللہ دی بارگاہ دعا نہ کر لما میں اپنے پتر نو بچا لما۔ قال لا لأنہو امر قد کتبہ اللہ، جبرائیل امین نے عرض کی تھی نہیں یا رسول اللہ اے اللہ تعالیٰ فیصلہ لکھ دیتا ہے لہذا تسی دعا نہ فرمایا جے، لیکن ویسے ساڑھا نظریہ ہے، ساڑھا عقیدہ ہے، ساڑھا ایمان ہے، جیڑی شاید رب نہ دینا چاہے وہ رب پہلو دس چھڑ دے، رب پہلو خبران دے چھڑ دے کہ حبیبہ شاید نہیں منگنی، باوجود اس دے جے آمینہ دلال ہاتھ اٹھا لیندے تے اللہ پھر بھی اپنے نبی دی دعا ضرور قبول فرما لینی ہے، کیونکہ ساڑھے بزرگاں سانے سبق دسے ہے۔ میاں صاحب عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار فرماندے نے فرمایا سچے مرد صفائی والے تے جو کچھ کہنا زبانوں سچے مرد صفائی والے جو کچھ کہنا زبانوں رب بھی ہو کچھ منے دے یارا پکی خبر اسانو واری نال نہیں دب کے بولو سبحان اللہ۔ حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی شہادت مبارک دیاں خبراں پیڑے ہے سن نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو کدی جبرائیل امین آکے حضور نو دس دینے کدی بارش آڑا فرشتہ آکے حضور نو دس دے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے دعا کیوں نہیں فرمائی؟ نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے دعا فرمان دے اندر حکمت عالم کے اہل بیت دیتے شانے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے میں نو حکم فرمایا اے ابو ذر جاؤ علی نو بلا کے لے کے آؤ۔ حضرت ابو ذر غفاری فرماندے نے میں مولا علی سرکار نو بلان گیا میں آواز دیتی ہے گھروں بندہ کوئی نہیں بولے آپ سرکار فرماندے نے میں حیران ہویا میں آپ سرکار فرماندے نے دروازہ کھول کے ویکھیا گھر دے اندر کوئی بندہ نہیں انہاں دے گھر دی چکی چل دی پئیے آپ سرکار فرماندے نے میں واپس آیا حضور نے فرمایا ابو ذر علی نو کیوں نہیں بلایا؟ حضرت ابو ذر غفاری عرض کر دینے یا رسول اللہ
میں مولا علی نو بلان گیا ساں لیکن آپ گھر دے اندر موجود نہیں ہاں میں عجیب منظر ویکھ کے آیا اس گھر دے اندر چکی چلدی پئیے گھر دے اندر بندہ کوئی نہیں میرے پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اے ابو ذر ان اللہ ملائکۃ سیاحین فی الارض فی معونت آل محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم میرے پاک نبی سرکار نے فرمایا اے ابو ذر پریشان کیوں ہنائے اللہ آل نبی دے گھر دی چکی چلاون واسطے فرشتے مقرر فرمائے ہوئے نے آل نبی دے گھر دی چکی فرشتے چلا سکتے نے پھر کیوں نہ حضور دعا کر دیتے اللہ تعالیٰ دعا کو کیوں رد فرماندہ اللہ کیوں نہ قبول کردہ اپنے حبیب دی دعا لیکن پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اے پسند فرمایا ہے کہ جس شہادت نو میں اپنے واسطے پسند کرنا وہاں میں انہوں اپنے پتر واسطے بھی پسند کراں میرا نواسا بھی شہید ہو جاوے میرے دین تو میرا نواسا بھی اپنی جانوار دے وے اگر امام حسین پاک شہید نہ ہوندے پھر کئی لوگاں اے بھی اعتراض کرنا سی نبی سرکار دوسرے نو صحابہ نو لے کے جنگ بدرچ بھی گئے نے جنگ احدچ بھی گئے نے او لوگ جڑے آپ دے صحابہ نے یعنی اہل بیت نہیں انہاں نو میدانہ دے اندر لے کے شہید کرواندے رہنے اپنے نو بچا گئے نے لہذا نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اے ویکھ رہے سن نگاہ نبوت دے نال میرے پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے تاں پسند فرمایا ہے جیڑی شہادت میں اپنے واسطے منگنا ماں میرا نواسا بھی اسے دین آستے اللہ دی راہ دے اندر شہید ہو جاوے بزرگان دین فرماندے نے فرمایا نصیبان دی بازی مقدر دے کم ہے محبت دے راہ وچ کروڑا ستم ہے نصیبان دی بازی کئی کٹ کٹ کے چلے تے پٹھے ٹنگی تن کئی بھج بھج کے خنجر دے تھلے کوئی تن محبوبان دی مرضی محبوبان دی مرضی جی میں منی چاہ رضائے دل بر سر تسلیم خم نصیبان دی بازی اے نصیبان دی بازی ہے کوئی نصیبان لئی اے نبی سرکار دے دین تے شہید ہو سکتا ہے اور سارے جان دے سن نبی سرکار بھی جان دے سن کئی بے وقوفان دے نے امام علی مقام سرکار نال دھوکھا ہویا نانا جھلیا دھوکھا ہوندے کمڑے بندیاں نال بے وقوفان نال اے گل کر کے تسا کی ثابت کرنا چاہندے ہو کہ امام پاک وچ عقل نہیں سی دھوکھا بے وقوف کھاندا ہے اے دھوکھا نہیں ہویا میرے امام جان دے سن میں شہید ہو جانے تاں کر کے حضرت عبداللہ ابن جعفر رضی اللہ تعالیٰ عنہ سرکار جعفر طیار دے پتر جدو امام پاک مکے تو کوفیل جان لگے نے حضرت عبداللہ بن جعفر طیار نے عرض کی تھی یا حسین تسی مہربانی فرماو اونا لوگاں نہ جاوو او بڑی دھوکے باز نے
او بڑے چالاک نے اونا تھوڑے باپ علی نال بھی دھوکھا کیتا تھوڑے بھرا حسن دے بارے بھی گلنا کر دے رہے کہ نہیں انج نہ ہووے تھوانو بھی رستے دے اندر چھوڑ جان میرے پاک امام نے فرمایا رأیت رؤیا فیہا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم میرے امام پاک نے فرمایا اے عبداللہ میں تیرے روکن تے رکن والا نہیں میرے نانے پاک خواب دے اندر آئے نے اونا میں نو حکم فرمایا ہے میں کسے دے روکیا نہیں رکدا میں تے اپنے نانے دے حکم دی تعمیل کرن واسطے جا رہا ہوں جڑے اندر نے امام پاک سرکار نال دھوکھا ہویا دھوکھا نہیں ہویا دھوکھا ہوندہ بے وقوف نہ ایک گل کر کے تُسی کی ثابت کرنا چاہتے ہو بھائی امام پاک میں کوئی نہ پتا خبران تے پہلے ساریاں آئیاں نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جبرائیل امین آکے وحی دے ذریعے سارا دست دے رہنے بارے سارے فرشتیاں بھی آکے بھی سارتاں دیتی ہیں کہ یا رسول اللہ دوڑے اس پتر نو دوڑی امت شہید کرنا ہے نبی پاک سرکار نو بھی پتا اندت پھرے مطلب ہویا امام حسین نال دھوکھا ہویا پھر نبی نال بھی دھوکھا ہویا پھر واج لیونا جبرائیل نال بھی دھوکھا ہویا پھر رب نال بھی دھوکھا ہو گیا دھوکھا تے ہوندہ بے وقوف نالے دھوکھا نہ یہ دراصل شریعت محمدی دیو پڑھائے سبق ہے جڑی تربیت پاک حسین نو اپنے گھاری چو لبی ہے سمجھ آئیے تو بولو سبحان اللہ امام علی مقام سرکار نو سارا پتا سی خود مولا علی سرکار بھی جان دے سن مولا علی سرکار بھی پہلے دس چکے سن حضرت عبداللہ بن نجی فرما دینے اپنے باپ تو روایت کر دینے آپ فرما دینے انہو سارا مع علی جنتی اللہ تعالیٰ عنہ وکانا صاحبا مدھرت ہی فلما حازانی نوا وہو منطلقن الى سفینا فنادا علی جنتی اللہ تعالیٰ عنہ اسبر ابا عبداللہ اسبر ابا عبداللہ بسد الفرات قلت وماذا قال دخلت على النبي صلى الله تعالى عليه وآله وسلم ذات يوم وعيناه تفيدان مولا علی سرکار جدو جنگ صفین لڑن گئے نے جنگ صفین لڑن جان دیا مولا علی سرکار جدو اس مقام تو گزرے نے جتھے پاک حسین شہید ہوئے نے مقام کربلا دے کوڑوں امام علی پاک شیر خدا دا گزر ہویا آپ سرکار نے اپنے نال دے سنگیاں نو فرمایا اے او جگائے جتھے میرے پتر حسین شہید ہونے آپ نے چھڑی نال نشان ملا کے دسے فرمایا ایتھے حسین شہید ہونے ایتھے علی اکبر شہید ہونے ایتھے علی اصغر شہید ہونے حالانکہ پاک علی دا دور پہلے دا پاک حسین دی شہادت بعد دی لیکن علی بھی جان دے سان کیونکہ ولیاں دے سردار نے ولیاں دے پیشوا نے آپ نے نشان لا کے دسے فرمایا ایتھے میرے گھر دیاں شہید ہونے ایتھے انہوں محمد شہید ہونگے ایتھے پاک حسین شہید ہونے ایتھے علی اکبر شہید ہونے ایتھے ابو بکر شہید ہونے ایتھے عمر شہید ہونے ایتھے عثمان شہید ہونے غرضے وہ سارے جان دے سان لیکن پھر بھی دعا نہیں منگیاں کیونکہ انہوں نے پتا سی اللہ دی رضا اس چیز چیئے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دیاں شہادت دیاں خبراں پہلے ہی ہے سن پاک علی شیر خدا بھی جان دے سن کہ میرے پتر شہید ہو جانے
نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بھی جان دے سن صحابہ سارے جان دے سن اور پھر جدو وقت آیا اور میں قصہ کربلا والے پاسے دوانو لے کے جان لگا پہلا شہادت دا مقصد دسیا شہادت دیاں خبراں مشہور ہے سن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا جدو وصال ہویا یزید بادشاہ بنیا حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو بعض صحابہ کرام نے مشورہ دیتا کیونکہ پیساں حالات خراب رہ چکے سن آپس کے اندر مسلمانہ دی جنگا خانی ہوئی جنگی خانہ ہویا جدو آپس دی جنگ ہوئی مسلمانہ دے اندر تے پار دے علاقے مسلمان فتح نہ کر سکے اس واسطے بعض جید صحابہ کرام نے انہوں نے آکے مشورہ دیتا حضرت امیر معاویہ سرکار نو کہ امت نو اگر متحد رکھنا چاہتے ہو ساں پہلے بڑے اختلاف ویک چکے ہیں اے تاریخ ابن خلدون میرے کول تاریخ دیاں بڑیاں کتاباں تو میں تحقیق کر کے دھانو اصل گل سنان لگا وا تاریخ دمشق الکبیر محدث ابن عساکر دی البدایہ والنہایہ حافظ ابن کثیر دی الکامل ابن اسیر دی ابن خلدون امام عبد الرحمن ابن خلدون دی تاریخ تبری امام جریر تبری دی انہا ساریاں تاریخاں دا دھانو خلاصہ دسن لگا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا جدو وصال ہویا صحابہ کرام دے مشورے تے آپ سرکار نے امت نو اکٹھا رکھن واسطے تاکہ امت آپس دے اندر پاٹ نہ جاوے انہاں نو اکٹھیاں رکھن واسطے آپ سرکار نے یزید نو صحابہ دے مشورے تے اتھے تخت خلافت تے بٹھا چھڑیا یزید بادشاہ بنیا اور جدو یزید بادشاہ بنیا یزید نے ساریاں تو پہلا مدینے دے گورنر خط لکھیا اکھن لگا ترائے بندیاں دے بارے میں نو خطرہ ہے حضرت عبداللہ ابن عمر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے پتر نے حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار صدیق اکبر دے دوترے نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار نبی دے دوترے نے یزید نے مدینے دے گورنر الخط لکھیا آکھن لگا انہاں تین بندیاں کولو بیعت ضرور لینی ہے انہاں تین بندیاں دا میں نو خطرہ ہے کہ اگر اے میری حکومت دے خلاف کی نہیں سر نہ چاہ دین جدو انہاں مدینے دے گورنر نو پتہ لگا انہیں امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار عبداللہ ابن عمر تے عبداللہ ابن زبیر البندہ روانہ کیتا آکھن لگا انجنج امیر شام دا حکم آیا ہے تساں آکے بیعت کرو امیر شام دی بیعت دیو نے جدو بندہ بھیجیا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو پتہ لگا یزید دی بیعت لین آستے مدینے دے گورنر نے بندہ روانہ کیتا ہے وہ بندہ آیا امام حسین سرکار دے کول آپ سرکار نے فرمایا تو واپس چلا جا میں شام نو آ کے بیعت کرانگا او بندہ نگل کر کے کاسے دے نگل کر کے چلا گیا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار عبداللہ بن زبیر دے گھر گئے نے عبداللہ بن زبیر دے امام حسین رات و رات نکلے او دے نہیں گئے بیعت کرن واسطے رات و رات نکلے نے آپ سرکار چل دے مکہ شہر دے اندر آ گئے نے مدینے تو آپ سرکار چلے نے عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نرم مزاج سن انہا عبداللہ ابن عمر نو آکھیا تسی یزید دی بیعت کر لو حضرت عبداللہ ابن عمر ویسے بھی آپ سرکار متقی سن جویں صوفی لوگ ہوندے نے آپ سرکار دا زیادہ رجحان عبادت والے پاسے ہوندا سی آپ انہاں حکومتی معاملات دے اندر دلچسپی نہیں سن لیندے ہوندے عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار مدینے دے اندر رہ امام حسین پاک تے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار چل دے مکہ شہر دے اندر پہنچے نے او دو کوفیاں دے خط ہونے شروع ہو گئے ہیں کوفیاں دے ایک رات دے اندر 150 خط آیا انہاں حضرت امام حسین پاک نو خط لکھے آکھن لگے ایتھے جڑا بادشاہ نعمان بن بشیر کوفے دا اسیوں دے پیچھے نمازاں بھی نہیں پڑھ دے اسیوں دے پیچھے جمعہ بھی نہیں پڑھ دے اے یزید دی طرف مقرر کیتا بندے نے لہٰذا مہربانی فرماو تساں ساڈے کول چل دے آ جاؤ اساں تہاڈی بیعت کر لینے یہاں حضرت امام علی مقام سرکار دے کول پہلی رات نو 150 خط آیا پھر دوسری رات نو بھی آپ سرکار
سرکار دے کوڑ کئی لوگاں نے خط بھیجے ثم ثالثاً یستحسونہ للحاکمہم کتب لہو بذالکا پھر تیسری رات نوی مسلسل امام پاک دے کوڑ خط آؤں دے رہے کوفیاں دی طرفوں تسی مہربانی فرماو ساڑھے کوڑ آ جاو اساں دھاڑی بیعت کرنے اسیاں نہ پچھے نمازاں بھی نہیں پڑھ دے اینا پچھے جمعے بھی نہیں پڑھ دے اینا نال رل کے جنگاں بھی نہیں کرانگے اینا نو اساں امیر بنے ہی نہیں بادشاہ بنے ہی نہیں مہربانی فرماو ساڑھے کوڑ تشریف لے کے آو حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے حضرت عبداللہ بن زبیر نو حکم فرمایا انجن کوفیالیاں دے خطا رہنے حضرت عبداللہ بن زبیر نے فرمایا اے دن آ جایا جے کیونکہ میں اپنے وڈے وڈیریاں تو لے کے ویندہ ہونا کوفیالے لوگ بے وفانے اینا مولا علی نال بھی دھوکھا کیتا ہے دوڑے برا حسن نال بھی دھوکھا کیتا ہے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نواسا حضرت سیدنا امام حسین پاک نو عبداللہ ابن زبیر نے فرمایا تسی اتھے مکے دے اندر رہ جاو مدینے واپس جانا چاندے ہو تے مدینے چلے جاو یا مکے دے اندر رہ جاو یا میں دھونوں مزید مشورہ دیواں تے ملک یمن والے پاسے نکل جاو اوتھے پہاڑی علاقہ ہے اوتھے لالا کرو چھپ کے چلے جاو حضرت عبداللہ ابن زبیر نے اپنی رائے دیتی ہے حضرت عبداللہ ابن جعفر طیار نے بھی یہی رائے دیتی جڑی عبداللہ ابن زبیر نے دیتی ہے کہ مہربانی فرماو تسی کوفیالے پاسے نہ جایا جے اور او لوگ جڑے گلاں کردے نے امام نال دھوکھا ہویا نا دھوکھا بے وقوفاں نال ہوندے امام پیڑا جان دے سن کہ میرے نبی پاک سرکار نے بھی شہادت دیاں خبراں دیتیاں نے مولا علی سرکار بھی پیڑا دس گئے سن کہ ایتھے میرے اہل بیت دے لوگاں نے شہید ہونے امام حسین پاک سرکار جان دے سن کہ میں شہید ہو جانے ہیں پھر مزید آپ نے جڑا رات نو خواب ویکھیا سی حضرت عبداللہ ابن جعفر طیار نو فرمایا میں رات نو نانا پاک نو خواب دے اندر ویکھیا ہے میں ضرور جاواں گا میں کسے دی رائے نہیں لینا چاہتا کیونکہ عشق دی مور حسین نال جدوں بھی لگنی ہے کربلا دے اندر جا کے حسین نو عشق دی مور لگنی ہے آپ نے فرمایا عشق دی مور کربلا دے اندر جا کے لگنی ہے سخی سلطان باہو فرماندے نے فرمایا عاشق سوئی حقیقی جیڑا یارا قتل معشوق دے منے عشق نہ چھوڑے اتے مکھ نہ موڑے پاویں سے تلواروں کھنے جت ول ویکھے راز ماہیدہ اے اوہی راز ہے جڑا نبی سرکار خواب دے اندر آکے دسیا ہے عبداللہ بن جعفر طیار نے پھر پوچھا نبی پاک سرکار نے خواب دے اندر کی حکم فرمایا ہے میرے پاک حسین سرکار نے فرمایا او خواب میرے کول راز ہے جڑا راز میں کسے دے سامنے نہیں کھول سکتا جت ول ویکھے راز ماہیدہ اتے لگے اسے بنے سچا عشق حسین علی دا
عشق حسین علی دا سر دے وے راز نہ بنے امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار جان دے سن کہ میں شہید ہو جانے سیاہ نے کوفہ نے جدو بار بار خط کھلے نے انہاں بار بار اصرار کیتا ہون اگر خطوط آن دے بعد امام پاک نہ جان دے پھر امام پاک دے خلاف کل قیامت والے دن او کوفے والے لوگ دعویٰ دائر کر سکتے سن یا مولا اساں تے دھوڑے نبی دے نواسے نو خط بھی بھیجے نے اے ساڑے کول نہیں آئے لہذا شریعت اتمام حجت طلب کر دیئے اتمام حجت اونا دی حجت نو پورا کرن واسطے اونا دی دلیل نو پورا کرن واسطے امام پاک سرکار نے خروج فرمایا آپ سرکار نکلے نے آپ سرکار جدو مکہ جو آپ سرکار نے اجے خود خروج نہیں فرمایا نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے مبارک نواسے دے کول جدو بار بار کوفے والیاں دے خط آئے نے امام علی مقام سرکار ان جان دے سن شریعت دا حکم ہے اگر بندے دے کول طاقت ہوئے اگر انہوں غالب گمان ہوئے میں بادشاہ وقت دے خلاف خروج کرن دی وجہ تو اسلام دی حکومت نو قائم کر سکنا ماں اگر زن غالب ہوئے شریعت دا مسئلہ توجہ نال سمجھا جے ساڑی شریعت دا مسئلہ اگر انسان نو اے زن غالب ہوئے غالب گمان ہوئے کہ میں خروج کرن دی وجہ تو اپنی طاقت دی وجہ تو ظالم بادشاہ جابر بادشاہ دے خلاف کھڑا ہو کے اسلام دی حکومت نو قائم کر سکنا وہاں پھر شریعت دا حکم ہے کہ او بندہ ضرور اٹھے اس ظالم بادشاہ دے خلاف اور او صحابہ کرام جڑا اعتراض کیتا جاندہ ہے کہ صحابہ کرام کربلا دے اندر امام دے نال کیوں نہیں گئے شریعت دا ایک مسئلہ ہے وے کہ اگر انسان دا زن غالب ہوئے غالب گمان ہوئے کہ میں خروج کر کے اسلام دی حکومت نو قائم کر لواں تے پھر شریعت آندی ہے اٹھو تے بغاوت کرو ظالم بادشاہ دا کلا کما کر کے اسلام دی حکومت نو قائم کرو اگر دھوڑا گمان نہ ہوئے اگر اے سمجھو کہ ساڑھے اٹھنا مزید فتنہ پیدا ہونے نقصان ہونے مسلمانہ دی املاک دا مسلمانہ دی معیشت دا نقصان ہوئے گا مسلمانہ دیاں جاننا چلیاں جان گیاں اگر اے گمان نہ ہوئے پھر شریعت آندی خروج نہ کرو امام پاک سرکار شریعت دے اس مسئلے تے عمل کیتا ہے کیونکہ کوفیاں دے خطوط آپ دے گوڑاں دے سن آپ سمجھ دے سن گمان کر دے سن میرے نال انہیں کوفے والے لوگ نے لہٰذا میں خروج کراں گا یزید دے خلاف تے میں اسلام دی حکومت قائم کر لواں گا او دیو صحابہ کرام سمجھ دے سن جڑے روکن والے سن عبداللہ بن جعفر ورگے عبداللہ بن عمر ورگے عبداللہ بن زبیر ورگے حضرت عبداللہ ابن عباس ورگے جڑے اور روکن والے چند افراد اہل بیت تے صحابہ دیاں اولاداں سن او اے گمان کر دے سن کہ ساڑھے کولے نی طاقت نہیں بادشاہ وقت دے کول طاقت ہے اگر اٹھاں گے تے اپنا نقصان ہوئے گا مدینے دا نقصان ہوئے گا مسلمانہ دا نقصان ہوئے گا ساڑھی معیشت دا نقصان ہوئے گا لہٰذا او اپنے عمل تے اپنے اجتہاد تے صحیح رہے امام پاک اپنے اجتہاد تے صحیح رہے اے بھی صحیح نے او بھی صحیح نے متے تو انہاں نو ویک کے انہاں دا گستاخ بن جاویں نانا ایک پاسے حضور دے صحابہ نے ایک پاسے پاک حسین نے اے بھی جنتی ہے حضور دے سارے صحابہ بھی جنتی نے اے نہ
سمجھا جے کہ صحابہ اپنے صحابہ کیوں نال نہیں گئے او شریعت دا اپنا موقف رکھن والے سن ترائے گروہ انج سمجھو کہ ترائے گروہ سڑے بن گئے سن ایک پاک حسین سرکار دے حامیاں دا گروہ سی ایک صحابہ کرام دا گروہ سی ایک یزید دے حامیاں دا گروہ سی پہلا گروہ نبی پاک سرکار دے نواسے پاک حسین دا اے وی جنتی یہ حضور دے صحابہ دا گروہ اے وی جنتی یہ تریجا طبقہ یزید دے حامیاں دا اعلانتی ہے مردود ہے دے نال کوئی تعلق نہیں نہ ہی کوئی سنی ہے نہ دے بارے نرم گوشہ رکھ دے متے کسے نوے غلط خیال ہوئے کہ اساں یزید دے بارے نرم گوشہ رکھنے ہیں یزید دے سارے حامی جہنمی نے جنہ پاک حسین نال ٹکر لئیے سارے دوزخی نے جنتی اوہی نے جڑے شریعت رسول دے تابدار نے کیونکہ شریعت ساریاں تو اعلیٰ مقام رکھ دیئے پاک حسین بھی شریعت دا تابدار ہے حضور دے سارے صحابہ بھی شریعت دے تابدار نے اپنے موقف دے سن دو میں گھر پاک حسین اے سمجھ دے سن کہ میرے کوڑ کوفے والے لوگاں دے خطوط نے تاں کر کے آپ سرکار دا جدون ارادہ مبارک ہویا خروج دا آپ سرکار نے پہلا حضرت مسلم بن عقیل نو روانہ فرمایا مسلم بن عقیل نبی پاک سرکار حضرت امام حسین دے چاچے پتر بھرا لگ دینے حضرت عقیل مولا علی دے بھرا نے مولا علی دے پتر پاک حسین نے حضرت عقیل دے پتر حضرت مسلم نے امام پاک نے حضرت مسلم بن عقیل نو روانہ فرمایا اے تسی سنو گے پاک حسین دی کی سانے جدو مسلم بن عقیل مکے تو روانہ ہوئے نے آپ سرکار مدینہ شریف پہنچے نے آپ سرکار نے جا کے مسجد دے اندر نماز پڑھیے وَوَدَعَ أَهْلَهُ وَاسْتَأْجَرَ دَلِيلًا مِنْ قَيْسٍ فَضَلَّا الطَّرِيقَ وَعَطَشَ الْقَوْمُ فَمَاتَ الدَّلِيلَانِ بَعْدَ أَنْ أَشَارَ إِلَيْهِمْ بِمَوْضِعِ الْمَاءِ حضرت مسلم بن عقیل نے مدینہ شریف تو دو بندے نال لے او دو بندے جڑے راہ وکھاون والے سن ایتھے جڑا جھوٹ بولن والے جھوٹ بول دے نے کہ مسلم بن عقیل تے انہاں دے پتراں دی شہادت ہو گئی مسلم بن عقیل دے پتر انہاں دے نال گئے ہی نہیں میں اے نہیں آندا کہ جھوٹ بول دے نے میں ظن غالب رکھنا کہ شاید انہاں لوگاں تک اصل گل پہنچی نہیں اصل تاریخ تک کے پہنچے نہیں شاید اس وجہ تو گل کر دے نے میں کسے دے بارے گل نہیں کر رہا لیکن اینی گل ضرور سمجھا رہا تاریخ دیاں مستند کتاباں دے اندر یہی روایت ہے الاصابہ دے اندر حافظ ابن حجر اسقلانی نے یہی لکھیا ابن خلدون دے اندر مورخ ابن خلدون نے یہی لکھیا تاریخ دمشق دے اندر محدث ابن عساکر نے یہی موقف لکھیا حافظ ابن کثیر نے البدایہ والنہایہ دے اندر یہی لکھیا حضرت مسلم بن عقیل پیڑا گئے نے نال دو بندے لے نے جڑے راہ وکھاون والے سن کیونکہ رستہ خطرناک سی رستے دے اندر او دو بندیاں دا انتقال ہو گیا پیاس دی شدت دی وجہ تو کیونکہ راہ خطرناک سی او رستے دے اندر جدو دوویں بندے انتقال کر گئے نے انہاں دا وصال ہو گیا حضرت مسلم بن عقیل نو پیاس لگیے آپ سرکار ایک نہر تے پہنچے نے انہاں پانی والا اشارہ کیتا ہے اس جگہ تے پانی ہے مرن تو پہلا حضرت مسلم بن عقیل اس مقام تے پہنچے نے آپ سرکار نے پانی پیتا بندہ گزردہ جاندہ سی مکہ مدینے ال جا رہا سی مسلم بن عقیل نے پھر خط لکھا امام حسین پاک نو جناب رستے دے اندر میرے نال انجن بنے ہیں اگر اجازت ہوئے وَقَتَبَ إِلَيْهِ الْحُسَيْنِ يَسْتَعْفِيهِ مسلم بن عقیل نے معافی دا مطالبہ کیتا جناب اگر اجازت ہوئے جڑے دو بندے میں نال اجرت تے لے آیا ساں او تے رستے دے اندر مر گئے نے ہن اگر اجازت ہوئے تے میں واپس آ جاواں اگے نہیں جایا جاندا مسلم بن عقیل راہ دے اندر اجے توڑ نہیں پہنچے پاک حسین الخط لکھیا اگر اجازت دے وہ تے میں واپس آ جاواں حضرت امام حسین پاک اینو حسین آندے نے روڑ پٹن والا ساڈا حسین نہیں تے نہ ہی بزدل حسین پاک حسین نے قسم خدا دی جڑا جواب دیتا فَقَتَبَ إِلَيْهِ خَشِيتَ اللَّهَ يَكُونَ حَمْلَكَ عَلَى ذَلِكَ إِلَّا الْجُبْنَ میرے پاک حسین نے فرمایا لگتا ہے اے مسلم
بن عقیل بزدل ہو گیا میں شابش اگاں ٹور اگاں پہنچ توڑ پہنچنا ہی ہے ایت نہیں ہو سکتا نبی دی اہل بیت دا فرد ہوئے تے رستے جو واپس ہٹ جاوے بزدل نہ بن توڑ پہنچنا ہی جا کے پہنچ کے میں نو سارے حالات دی خبر دینی ہے اے ہے اصل پاک حسین دا نظریہ آئے حضرت مسلم بن عقیل پہلا جڑا ایتھے دھوکھا لگتا ہے نا ایتھو ہی سارے دھوکھا لگتا ہے جتھے تک میں سوچیا ہے نا اور میں سنیا بھی نہیں ایس باری میں سارے مولویاں دیاں سارے پیران دیاں شاعتاں سنیاں ڈاؤن لوڈ کر کے کیونکہ میں تحقیق کر رہا تو میرے واسطے سننا ضروری ہے میں کسی دا نام نہیں لیندہ پیا تو نہ میں نہ فلانے جھوٹ بولیا لیکن ایتھے اصل دھوکھا لگا ہے جڑے حضرت مسلم بن عقیل دے پتران نال لے کے جاندے پن نا مسلم بن عقیل تے انہاں دے بچے شہید ہوئے مسلم بن عقیل دے بچے تے گئے بعد وچ امام حسین نال مسلم بن عقیل پہلے جا رہے نے آپ دے بچے نال نہیں گئے وکیل نال دو بندے ضرور سن وہ اجرت تے آپ سرکار لے کے گئے سن جڑے راہنمائی کرن والے سن کہ تساں میں راہ دسنا کوفے دارا خطرناک آپ سرکار دے نال او دو بندے ہیں کہ او بھی رستے دے اندر جڑا نا پیاس دی شدت دی وجہ تو انتقال کر گیا حضرت مسلم بن عقیل نے واپس خط لکھیا راہ جاندا بندہ مکے مدینے ال جا رہا آپ سرکار نے ان خط لکھ کے امام حسین دے نام خط لکھیا فرمایا اگر اجازت ہوے تے میں واپس آ جاواں راہ خطرناک ہے جڑے نال دو بندے لیندے اجرت تے او بھی راہ دے اندر مار گئے امام علی مقام سرکار نے جڑا جواب دیتا فرمایا لگتا ہے بزدل ہو گئے انہیں نالی دل ٹھا لی اجے تیسا نبی دا دین بچانے اجے تیسا حضور دی شریعت تے پارا دینے صحابہ ساگٹ اور واپس نامی فمدے لوجہک والسلام امام علی مقام نے سلام لکھ کے آخر دے فرمایا کہ توڑ جانی حضرت مسلم بن عقیل آپ سرکار چلدے چلدے جدو کوفے پہنچے نے اس مسئلے نو پھر سمجھو اصل مسئلہ کی شریعت مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا حکم ہے مسئلہ ہے حضور دے صحابہ دی عزت دا ایک پاسے حضور دے صحابہ نے ایک پاسے پاک حسین نے نہ انہن ویک کے انہاں تے اعتراض کر سکنے ہیں نہ انہن ویک کے انہاں تے اعتراض کر سکنے ہیں پھر سمجھو شریعت مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا مسئلہ ہے بخاری شریف دی حدیث ہے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اگرچہ دوڑے تے کوئی حبشی غلام میں بادشاہ بن جائے نا باوے حبشی غلام ہوئے کہ حضور نے تسبیح دیتی ان دا سر باوے سوگی آر ہوئے نا ان دا سر باوے بریک تے پتلا ہوئے السماع وطاعتا حضور نے فرمایا ان دی گل سنو تے ان دی فرما برداری کرو کیونکہ وقت دا دوڑا بادشاہ ہے تے جائز کرنے چوندی اطاعت ضرور ہوندی ہے اگر وہ باہر تے ملکہ نال جنگ کرے تے ان دے پیچھے لگ کے جنگ کرنی پوندی ہے باوے بادشاہ ہوئے غلط حاکم وقت باوے ہوئے غلط لیکن وہ ملک دا حاکم ہوندہ ہے سربراہ ہوندہ ہے جدو غیرہ نال ہوئے نا جنگ ادو اپنے دا ساتھ دے بھی دے اے ساڑھی شریعت دا مسئلہ ہے بخاری شریف دی حدیث پاک کے شریعت دا مسئلہ ہے اگر تسی طاقت رکھ دے ہو نا بادشاہ ظالم دے خلاف خروج کر کے تے اسلام دی حکومت نو قائم کرن دی تے پھر اٹھو خروج کرو لڑو تے اسلام دی حکومت نو قائم کرو امام علی مقام سرکار دا ہے موقفہ آپ سرکار یہ سمجھ دیا ہے کہ میرے کو کوفے دے لوگوں دے خط آ رہے ہیں کیونکہ کوفے والے لوگ جڑنا اے مولا علی سرکار نے مننے جرا کگے ہے اے شروع تو مولا علی سرکار دا ساتھ جڑا نا دین دے ہوندے ہیں پچھلیاں جنگاں دے موقع تو تے امام حسین پاک کے سمجھ دیا ہے کہ میرے نال کوفے دے اتنے لوگ نے تے آئے دن نے میرے خط گلدے نے لہذا اگر میں نہ کول جاواں گا بیعت لواں گا نہ کول تے میں یزید دے خلاف اٹھاں گا تے میں جڑا نا اسلامی حکومت دا نفاذ کر لواں گا ہن باقی صحابہ کرام او اس مسئلے تے سن انہاں دا گمان سی شریعت دا دوجا مسئلہ ہے ایک مسئلہ ہے کہ اگر شریعت دا مسئلہ ہے کہ اگر مطلب بندے نو ظن غالب ہوئے نا غالب گمان ہوئے کہ میرے اٹھنا اسلام دی حکومت آ سکتی ہے کہ وہ ضرور اٹھے لڑے ظالم تے جابر بادشاہ نال اگر گمان نہ ہوئے اگر یہ ہوئے کہ مسلمانہ دا نقصان ہوئے گا اگر میں ظالم بادشاہ دے خلاف اٹھاں گا کوئی تاریخ تنظیم چلا کے دیو بنتے ساڑھے ہی مارے گا بظاہر تو مسلمانہ دا نقصان ہے صحابہ اکرام اس نتیجے تشان کہ اگر اسی بادشاہ وقت دے خلاف اٹھاں گے تو اپنا نقصان ہوئے گا لہٰذا وہ بھی پر حق نے یہ بھی پر حق نے
حضور دے صحابہ تے بھی کوئی بندہ زبان درازی نہیں کر سکتا. انہاں دیاں دینیاں ساناں نے اللہ نے ازل وچ نگاہ مار کے ویکھیا. اللہ اپنے حبیب دے دل تو ود کے دل کوئی نہیں پایا. اللہ تعالیٰ اپنے حبیب نو چنیا, انہاں نبوت اور رسالت عطا فرمائی. پھر اللہ نے ازل وچ نگاہ ماری. حضور نے فرمایا اللہ نے میرے صحابہ دے دلاں تو ود کے پاکیزہ دل کوئی نہیں پایا. جویں اللہ اپنے نبی دا دل پاکیزہ پایا ہے, ایویں محمد عربی دے صحابہ دا بھی اللہ تعالیٰ دل آپ ویکھے. کوئی نہیں میرا خیال ہے دون سمجھ آئی. اللہ تعالیٰ پہلے دن ازل جو نگاہ پائی ہے نا, حدیث پاک کے چاہتا ہے اللہ تعالیٰ نے اپنے نبی دے ود تو نبی دے دل تو ود کے پاکیزہ دل کوئی نہیں پایا. اللہ تعالیٰ اپنے حبیب نو چنیا, انہاں نبوت اور رسالت عطا فرمائی. اللہ تعالیٰ نے پھر ازل دوجی نگاہ ماری تے حدیث پاک دے اندر ہوندا نبی پاک سرکار دے صحابہ نو چنیا. او اینیاں عظمتاں اور اینیاں شاناں والے. آج اگر کوئی بندہ یہ اعتراض کرے صحابہ مڑ کیوں نہ گئے کربلا, وہ ہوئے بھاویں کالے دل والا تے بھاویں کالے دل والے خیر ہو سکتا, چٹے دل والا تے نہیں اعتراض کر سکتا. تے اسی بولی بولیے انہاں دی کہ جی صحابہ کربلا کیوں نہیں گئے امام حسین نال, تے پھر اندر مطلب ہے دل ساڈے بھی کالے ہو گئے نے. حالانکہ اسی ٹکیاں تے 10 محرم والے دن بھی ایسا دیکھتے ہیں ساڈے ہی بندے چوڑاں دی پلیٹ پیچھے نہ سارا کچھ کیتا ہے. انہاں نال تے او پھر جہانگیر بادشاہ نا مغلاں دا بادشاہ بالخصوص مغلاں واسطے گل ہے. تسی انہاں دے خاندان وچوں لہذا کچھ نہ کچھ غیرت تسی بڑے وڈیریاں دی کر جاؤ. اونج گل سارے واسطے ہی ہے لیکن مغلاں واسطے خاص ہے. جہانگیر بادشاہ نا ہندوستان دا حضرت مجدد الفسانی سرکار نال اس ٹکر لئی ہے جہانگیر بادشاہ نے. بعد وچ حضرت مجدد الفسانی سرکار نے تربیت کیتی تے اسلام والے پاس واپس آ گیا. انتہائی محبوبہ نور جہاں ان دے اشاریاں تے فیصلے کرتا ہوندا جہانگیر بادشاہ. گل میں نہیں لکھن والا, خزائن الحدیث کتاب اشرف علی تھانوی دیوبندیاں دا مولوی وڈا پوپ پادری لکھن والا, اس اپنی کتاب وچ گل لکھی ہے جہانگیر بادشاہ دی محبوبہ نور جہاں جن دے اشاریاں تے فیصلے کرتا ہوندا. شیعہ دا ایک بڑا بڑا محدث قاضی نور اللہ شوستری مجالس المومنین اس کتاب لکھی, بڑا بڑا محدث ہے انہاں دا. اس کتاب لکھی جہانگیر بادشاہ دے دور دے اندر حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے خلاف تے آکھن لگا میں اپنی عمر نال بھی اس وجہ تو نفرت ہے کہ میری زندگی وچ بھی عمر دا نام ہوندا ہے. جہانگیر بادشاہ نو پتہ لگا, شیعہ دے محدث قاضی نور اللہ شوستری نے حضرت عمر ابن خطاب صحابی رسول دے خلاف کتاب لکھی ہے. جہانگیر بادشاہ نے مطالبہ کیتا ہے میرے سامنے پیش کیتا جائے. قاضی نور اللہ شوستری جہانگیر بادشاہ دے جدو سامنے آیا تو جہانگیر بادشاہ نے حکم دیتا سر بریدن لازم است ان دا سر وڑ دیتا جائے. جہانگیر دی جڑی محبوب ہے نا نور جہاں, اے بھی شیعہ آئی, اے جہانگیر دے پیچھے کھلوتی آئی. اے جدو فیصلہ کردہ نا جہانگیر بادشاہ, ان اگر پسند آندا تے موڑے تے ہاتھ رکھی دی آئی, اگر نہ پسند آندا تے موڑے تو ہاتھ پیچھا چھک لیندی آئی. جدو جہانگیر بادشاہ نے آکھیا سر بریدن لازم است, اس گستاخ دا سر لا دیو, حضرت عمر دا جڑا گستاخ ہے انہوں وصل جہنم کر دیو. نور جہاں جہانگیر دی محبوبہ اس کندے تو ہاتھ پیچھا چھکیا. جہانگیر بادشاہ نے پھر بولیا اس کیا سر بریدن لازم است, جڑا عمر دا گستاخ ہوئے ان دا سر لا دیو. جہانگیر دی محبوبہ نے پچھو پلو پھدیا, اس کیا میں نے فیصلہ منظور نہیں, اے ساڈا بڑا وڈا محدث ہے, ساڈا امام ہے جہانگیر بادشاہ جڑا ساری زندگی نور جہاں دے اشاریاں تے فیصلے کرتا رہا ہے. لیکن جدو حضرت عمر دی شان دی گل آئیے تے جہانگیر بادشاہ نے آکھیا جانے من جان دادم ایمان نہ دادم. جہانگیر بادشاہ نے آکھیا تو میری محبوبہ ضرور ہوے گی, تین جان دیتی ہے لیکن جہانگیر اپنا ایمان نہیں تیرے. جہانگیر بادشاہ ہوئے کم از کم دھوانتے نہیں غیرت کر جانی چاہیے نا. بچوڑوں دی پلیٹ پچھے تسی ایمان نہ ویچو. جہانگیر بادشاہ جانے من جان دادم, تو میری جان ضرور ہے, تین جان دیتی ہے ایمان نہ دادم, ایمان نہیں ویچیا. مدے تو سمجھے ساری زندگی تیرے سارے انت فیصلے کرتا رہا تے اج صحابہ دے گستاخان دے خلاف فیصلہ تیرے اکھن تے بدل دیاں. او سکیا سر بریدن لازم است, جڑا عمر دا گستاخ ہوئے ان دا علاج ایک کیے تلوار مار کے مسلمانہ دے بادشاہ دی دھون لا چھڑ دے.